سامعین کرام، موضوع پچھلے جمعہ تو میت دا آخری سفر اس دنیا تو جڑا وہ بارے مسائل کوشش کر رہی میں جو انہوں نے مکمل کرتا جائے۔ میت دا غسل کفن پورا ہو چکا، نماز باقی ہے۔ نماز دے بارے کچھ شاید جڑیاں بیان ہون گی۔ قرآن مجید جیڑی آیت میں پڑھی ہے کہ اللہ تعالیٰ نے منافق لوگوں دے بارے آکھیا بھی انہاں تے کوئی نماز نہ پڑھ تے نہ انہاں دی قبر تے کھڑا ہو۔ قرآن مجید چ اتنا ہی ہے کہ مومناں تے کی نماز پڑھنی ہے تو انہاں دی قبر تے کی کھڑا ہونا، قرآن کچھ نہیں بیان کرتا۔ صرف اتنا جملہ آ گیا کہ فاسق اور جڑے نا منافق لوگ انہاں تے نماز جنازہ نہ پڑھ اور انہاں دی قبر تے نہ کھڑا ہو۔ اس تو پتہ لگا بھی قرآن تک کے لوگوں نے اللہ دے رسول وال لے جاتا بھی میں صرف گول مول گل کر دینی، ایک اصولی تشریح تمہیں نبی کو مل جائے گی۔ کسی بے ایمان نو پوچھو جڑے حدیث دے منکر ہے کتنے ہے نماز جڑی قرآن آندا بھی تو فاسقاں تے نہ پڑھی، کتے لکھی ہے کتنا دی نماز سی جڑی حضور نے منع کیتا گیا منافقاں تے نہ پڑھی تے نہ انہاں دی قبر تے کھڑا ہو۔ یہ سب کچھ سنت تو پتہ لگتا، حدیث پاک تو پتہ لگتا، اس تو منکر قرآن دے سچ منکر ہے۔ قرآن پھر میں رہ جا ایک بجارت